اے بچیاں نہ حصہ اے بچہ نہ حصہ تسی دیو جڑا نہیں دینا منکر ہویا اچھا ہون کیوں نہیں دینا اس چیز سمجھنا تسی او اللہ پاک جل شانہ رازق نہیں سمجھنا توجہ رکھنی تو سن جڑا نہیں دینا کیوں نہیں دینا وہ آنا یارے دو ترے وگ گئی این تے مسے اپنا گزارا پہ چلنا جے انہان دے وہاں تسی کتو کھساں ان تا اگلے گھروں کھا گی سن اسی کتو کھساں لہذا وقت طریقہ اپنایا وینا یا انہوں تے پریشر پایا وینا کہ تسی لکھ دے واسا براہوں کو کوئی نہیں گھڑنا تسی آنکھ دے واسا کوئی نہیں گھڑنا تو یاوت اسی ونڈینے ہاں لوکیکتا واسطے تسی گھن کے کھائے اسا براہمہ بخشا تے برا کیوں نہیں بخشے نے انہاں آکھنے تسی آسان بخشو بھرا کیوں نہیں آکھنے کہ اسی کے ساتھ وقت تو ساں دے چھوڑ کہ تو ساں ہی بخشا کیونکہ تسی بھی اسی پیونی دھیوں جس نے اسی پتر ہون جڑا نہیں دینا او اللہ پاک جل شان ہوا رازق نہیں سمجھنا او زمین رازق سمجھی بیٹھا نہیں جے میں دینا تا کھیسا کہ تو اسا پتہ نہیں کہ رازق رب العالمین زمین نہیں زمین اس نے اسباب نے وچو ایک سبب پہ تے باقی جڑے سبب پہ نو گنتی وچ نہیں آنے